سرکار دو عالم دے ہم جولیاں وچ انہاں دا شمار ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دے بچپن دے ساتھی نے، کدوں دے جی؟ بچپن دے ساتھی۔ حضور علیہ السلام دے ہم جولی نے، سرکار بچپن تو ہی صدیق اکبر نو جان دے نے رضی اللہ عنہ، اور صدیق اکبر بچپن تو ہی سرکار نو جان دے نے۔ تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک واری خواب دیکھیا جوانی دی عمر وچ نے، اس وقت لڑکپن تے بچپن گزر گیا ہے، جوانی دی عمر وچ خواب دیکھیا آسمان دا سورج جڑا ہے میری گود وچ آ گیا ہے، اور ان دی روشنی بڑی ہے، اور ان دی روشنی دا یہ عالم ہے کہ 4 دانگ عالم، مشرق تو مغرب، شمال تو جنوب، ان دی روشنی پھیل گئی ہے۔ صدیق اکبر رضی اللہ عنہ چونکہ بڑے پریشان سن اس خواب نو لے کے، پریشانی دی عالم وچ آپ نے کچھ تعبیر دسن والے جڑے معبر ہوندے نے اس وقت دے لوگ سن جڑے مختلف ادیان دے، انہاں نال رابطہ کیتا۔ انہاں کہ ابو بکر تینوں مبارک ہوئے، تو آخر الزمان پیغمبر دا ساتھی بنن والا ہے، آخر الزمان نبی دا ساتھی بنن والا ہے۔ تاجدار صداقت دا ایک کمال ہے کہ جدوں میرے آقا صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان فرمایا، عمر مبارک میری سرکار دی 40 سال ہو گئی، اور حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی عمر مبارک 38 سال دے قریب ہے، یعنی جدوں آپ نے اسلام قبول کیتا ہے۔ چڑھدی جوانی اور فل سمجھدار اور زیرک انسان نے مکے دی عدالت دے فیصلے سارے اس وقت ابو بکر کر دینے رضی اللہ عنہ۔ انج کہہ لو کہ مکے دی عدالت دے چیف جسٹس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ دا نام عبداللہ ہے اور آپ دی کنیت ابو بکر ہے۔ آپ دا اصل نام کی ہے؟ اچھی بولو۔ آپ دا نام عبداللہ ہے، کنیت ابو بکر ہے، لقب آپ دا صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ صدیق لقب اللہ نے عطا فرمایا اور عتیق لقب میری سرکار نے عطا فرمایا، کیونکہ قرآن کہندہ والذی جاء بالصدق وصدق بہ، ان دا لقب صدیق ہے۔ اس صدیق کو شان والے اللہ دے محبوب دے ساتھی نے کہ کائنات وچ انہاں ورگا نبیاں تو بعد کسے دا مقام سرکار تو چونکہ آپ 2 سال تے کچھ ماہ تے کچھ دن آپ چھوٹے نے، تے اس حوالے نال جدو 38 سال سیدنا صدیق اکبر دی عمر ہو گئی نا رضی اللہ تعالیٰ عنہ دی، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عمر 40 برس ہو گئی۔ سرکار نے پھر نبوت دا اعلان فرمایا۔ ابو بکر صدیق چونکہ حضور نے بچپن تو جان دینے، بڑی شان والے نے، اور بچپن تو میرے آقا دے کمالات، حسن اور خصائص اور جمال شروع تو ہی جان دینے ابو بکر کے بڑی شان والا نرالا محمد ہے۔ تو جدو اعلان سنیا نا تے سرکار دی بارگاہ وچ آ گئے، عرض کیتی سونیا میں کی سن رہا؟ میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سن رہے ہیں سچ سن رہے ہیں، تو جو سن رہے ہیں سچ سن رہے ہیں۔ تیری اس سسٹم دے اندر، اس معاملات دے اندر کسی قسم دی کوئی گل دے وچ شک؟ عرض کیتی سونیا جی میں سچ سن رہا تے کوئی دلیل؟ لاجپال نے فرمایا جڑی تینوں خواب آئی سی سفر تجارت دے دوران، جدو تجارت میں جا رہا سیں، رستے وچ ایک جگہ تے ستا سیں، تیرے اس خواب تینوں آئی سی، کیا او دلیل میری نبوت واسطے کافی نہیں؟ سبحان اللہ، تاجدار صداقت زندہ باد، سبحان اللہ۔ پھر گل نہیں کیتی، پھر لمے چوڑے چکراں وچ نہیں پے، پھر فلسفہ بیان نہیں کیتا، پھر اگو یہ نہیں کہ اچھا جی وہ تو ٹھیک ہے کوئی اور دل نہیں۔ عرض کیتی سونیا تانوں کنے دسیا؟ فرمایا جن نے مینوں نبیاں دا تاجدار بنایا ہے، میرے اللہ دی شان ہے، اللہ نے مینوں سب کچھ عطا فرمایا ہے۔ ابو بکر کلمہ پڑھ گئے، سبحان اللہ۔ ہن ایک اور تعارف دسن لگا تاکہ تہاڈی سمجھ وچ بیٹھ جائے ابو بکر دی کنی شان ہے رضی اللہ عنہ۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ایک تعارف ہے کہ آپ نے جوانی وچ حضور دا کلمہ پڑھیا۔ مکے دے چودھری، مکے دے چیف جسٹس، مکے دی عدالت دے جج، مکے دی عدالت دے فیصلے، مکے دے تمام چودھریاں، قریشیاں، ہاشمیاں، کافراں اور چودھریاں دے 4 چفیرے دے فیصلے بھی ابو بکر کر دینے۔ ساریاں گلاں ابو بکر دی عدالت وچ آؤندیاں نے، میرے ابو بکر دی مہر نال ہر فیصلہ پایا تکمیل تک پہنچدا ہے۔ جدو کلمہ پڑھیا نا تے کافراں نے کیا ابو بکر تینوں پتہ ہے
اسی سارے فیصلے تیری بارگاہ وچ لیاونے ہاں اور ہر چیز تیری بارگاہ وچ پیش کرنے ہاں. ساڈے فیصلیاں دا منصف تو ہے, جج تو ہے, عدالت دا چیف جسٹس تو ہے. اج تو بعد اسی کو عدالت دا چیف جسٹس اور بناواں گے. تو محمد دا کلمہ پڑھ لے ہے. ابو بکر نے اعلان فضائے مکہ وچ فرمایا نہ عدالتاں دی ضرورت ہے, نہ ججی دی ضرورت ہے, نہ منصف ہون دی ضرورت ہے, نہ عزتاں دی ضرورت ہے. میں سب کچھ اپنے پیر دی ٹھوکر تے اڑا دینا. مینوں ہر چیز نالوں محمد دی غلامی زیادہ پسند آئی. ابو بکر گج کیا کو گج. ابو بکر رضی اللہ تعالیٰ زندہ باد زندہ باد. گج کے کہنا چاہتا تھا کہ کیڑیاں مکوڑیاں نو جواب ملے کہ سنی او نے جڑے مصطفیٰ دے گھر والیاں دے بھی غلام نے, در والیاں دے بھی غلام نے. حضور دے گھر والے بھی ساڑھے سر دا تاج نے اور مصطفیٰ دے در والے بھی ساڑھے سر دا. ایک کیڑیاں مکوڑیاں نو جواب ہے مصطفیٰ کا ہم سفر. ذرا گج کیا کو مصطفیٰ کا ہم سفر, مصطفیٰ کا ہم سفر. میرے پیارے ابو بکر صدیق دی کیا بات ہے. فرمایا غلامی مصطفیٰ پسند ہے, کوئی چیز نہیں چاہیے تھی. مینوں منصف اور جج ہونا زیادہ پسند نہیں, محمد دا غلام ہونا زیادہ پسند. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ, انہاں دی بیوی دا نام ہے حضرت اسما بنت امیس رضی اللہ تعالی. یہ 4 بہناں نے جی. کنیاں؟ ہن توجہ کرو, میں رشتہ دسن لگا حضور دے گھر نال. حضور دے گھر نال رشتہ دسن لگا. حضرت ابو بکر صدیق دی ایک سالی پاک حضرت ام الفضل, اے میرے آقا دی چاچی جان ہے. اے حضرت حضور دے چاچا جان حضرت عباس دی بیوی نے رضی اللہ تعالی عنہ. اے ام الفضل نے, اے ابن عباس دی والدہ نے, حضرت عباس دی بیوی نے. عباس نبی دے سکے چاچا جان نے. مصطفیٰ دے چاچے دے گھر ابو بکر صدیق دی سالی پاک نے اور حضرت اسما دی سکی بہن نے. انہاں دا نام ام الفضل ہے. اے عباس دے گھر مصطفیٰ دی چاچی جان. حضور علیہ السلام دے ہاشمی رشتہ داری, حضور دے گھر نال تعلق. آپ دی دوسری سالی حضرت اسما دی سکی بہن, اے حضرت امیر حمزہ سید الشہداء میری سرکار دے چچا جان دی بیوی ہے. اے رشتہ دس رہا حضور دے گھر نال انہاں دا. حضرت ابو بکر صدیق دی دوسری سالی حضرت امیر حمزہ سید الشہداء سرکار دے چچا جان, جنہاں نو جنگ احد شہید کیتا گیا. فرمایا عام الحزن سال, یعنی میرے واسطے غم دا سال ہے. میرا رفیق اور باب مروت چچا دنیا تو چلا گیا. اونا دی بیوی حضرت امیر حمزہ دی زوجہ حضرت اسما دی بہن صدیق اکبر دی سالی, اور تیسری آپ دی بہن میمونہ, او کل کائنات دی مومنہ دی ماں مصطفیٰ دی بیوی نے. کل کائنات دے مومنہ دی ماں, سبحان اللہ, کل کائنات دے مومنہ دی ماں. میں صدقے جاواں حضور ابو بکر صدیق دی رشتہ داری. میں قربان جاواں حضرت امام جعفر صادق. جڑے امام جعفر صادق دا نام لیندے نے نا, امام باقر دا روایت سنان لگا امام جعفر صادق اور امام باقر دی, کہ انہاں دی نظر وچ سب تو اعلیٰ کون ہے؟ انہاں دی نظر وچ سب تو اعلیٰ, سب تو مرتبت, سب تو اچا شان والا کون؟ انہاں دی نظر وچ. یہ جڑے نام لیندے نے امام جعفر صادق دا, اے امام جعفر صادق, امام باقر, امام زین العابدین, حضرت مولا علی تے حسن حسین, انہاں وی صدیق اکبر نو پہلا نمبر منیا. میرے رب العالمین نے فرمایا سونیا محبوبہ کائنات نو دس دے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. العالمین نے قرآن مجید اندر ایک اور مقام تے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. ادھر رب العالمین
العالمین نے فرمایا میرے ابراہیم نو یاد کریا کرو، سچا بھی ہے تے نبی بھی ہے۔ توجہ میرے وال، اللہ نے فرمایا میرا ابراہیم کون ہے؟ اے سچا بھی ہے تے نبی بھی ہے۔ وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا، میرا ابراہیم انہوں یاد رکھیا کرو، یاد کریا کرو، اپنی محفلان اندر میرے ابراہیم دا ذکر کریا کرو، اے سچا بھی ہے تے نبی بھی ہے۔ تے جدو میرے محبوب تو بعد ابو بکر دی واری آئی نا، رب العالمین نے فرمایا سونیا محبوبہ نبوتاں تیرے تے ختم ہو گئیاں نے، ہن تیرے تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اور میرے کریم النفس رسول نے فرمایا انا خاتم النبیین ولا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا، میں آخری نبی ہوں۔ رب نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، جیڑے میرے محمد نے مردہ میں جو کسے دے باپ نہیں، ایک کون نے؟ اللہ دے سچے رسول تے خاتم النبیین نے۔ اے مصطفیٰ کریم دی واری آئی، رب نے فرمایا سونے آؤ ہن تیرا ابو بکر بڑی شان والا، نبوتاں تیرے تے بند ہو گئیاں نے، میں ہن صداقت دا تاج ابو بکر دے سر تے پہنا دینا۔ ادھر رب العالمین نے فرمایا واتخذوا اللہ ابراہیم خلیلا۔ اے میرے پیارے محبوب لوگاں نو دسو میرا خلیل ابراہیم ہے، اور مصطفیٰ نے فرمایا میرا خلیل ابو بکر ہے۔ اے ابو بکر بھی مصطفیٰ دا خلیل، ابراہیم بھی اللہ دا خلیل، اس واسطے نبوتاں دے چونکہ مک گئیاں، ختم ہو گئیاں، آپ خاتم النبیین نے۔ لیکن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا ابو بکر میرا خلیل ہے، ابراہیم رب دا خلیل ہے۔ اللہ نے پھر ساریاں شانہ نبوت تو علاوہ ابو بکر نو عطا فرمائیا۔ اللہ رب العالمین دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے یار ابو بکر دی شان اندر اللہ نے فرمایا والذی جاء بالصدق وصدق به، سونیا محبوبہ ایک تو ہے جڑا سچ لے کے آیا ہے، اور میرے محبوبہ تیری صداقت دا اعلان کرن والا تیرا یار ابو بکر ہے۔ اللہ ابو بکر، ابو بکر میرے زندہ باد، زندہ باد۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم تاجدار مدینہ، آپ دے نواس امام حسین نے، آپ دے پڑپوتے امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت جعفر صادق نو کسے پوچھیا کہ صدیق اکبر دا مقام کیے؟ آپ فرماندے نے میں اپنے والد محترم امام باقر کو سنیا، توجہ لفظاں دے غور کرو۔ امام جعفر صادق فرماندے نے میں اپنے والد گرامی حضرت امام باقر رضی اللہ عنہ کو سنیا۔ امام باقر فرماندے نے میں اپنے والد حضرت زین العابدین کو سنیا۔ حضرت زین العابدین فرماندے نے میں اپنے باپ امام حسین کو سنیا۔ حضرت حسین فرماندے نے میں اپنے باپ علی مولا کو سنیا۔ علی مولا فرماندے نے میں اپنے مصطفیٰ کو سنیا۔ سرکار نے فرمایا روئے زمین دے اندر نبیاں تو بعد ابو بکر نالوں افضل کائنات وچ کوئی نہیں۔ اور اے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جنہوں اہل بیت بھی حضور دا خلیفہ البلا فضل کائنات وچ افضل بعد از انبیاء
اعلیٰ ترین انسان اگر کوئی ہے تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے. ایک کون شان والے ابو بکر نے جنہاں دی شان اور تعلق اور رشتہ داری مصطفیٰ دے گھر نالے. عرض کی تھی سونیا مینوں ایک گل بڑی پسند ہے, النظر الی وجہ رسول اللہ. سونیا تہاڈا چہرہ ہوے میں ویکھدا رہواں, تہاڈا چہرہ ہوے میں ویکھدا رہواں. النظر الی وجہ رسول اللہ. سونیا مال میرا ہوے خرچ تہاڈے تے ہوے. میں صدقے جاواں ابو بکر تیری شان تو. لوکی مال اکٹھا کر کے جوڑ کے رکھ دینے. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ہر وقت اپنا مال حضور تے خرچ کر رہے ہیں. یہ ابو بکر کون نے؟ بچپن تے حضور دے ساتھی, لڑکپن وچ میرے آقا دے ساتھی, جوانی وچ میرے آقا دے ساتھی, اعلان نبوت وچ میرے آقا دے ساتھی, مکے دیاں غماں وچ حضور دے ساتھی, مشکل وقت وچ میرے آقا دے ساتھی, سفر وچ میرے محبوب دے ساتھی, حضر وچ میرے محبوب دے ساتھی, غار وچ میرے آقا دے ساتھی, مزار وچ میرے نبی دے ساتھی. یہ ابو بکر کون؟ زندہ باد. ابو بکر زندہ باد, زندہ باد, زندہ باد, زندہ باد, زندہ باد, زندہ باد. سبحان اللہ. میرے آقا صلی اللہ علیہ وسلم دا ہر جگہ تے ساتھ دین والے. کوئی ایسا موقع کائنات دا کوئی خطیب, کائنات دا کوئی مصطفیٰ دے یار نو بھونکن والا کتا بھی نہیں وکھا سکدا کہ کدے ابو بکر نے کنڈ کیتی ہوئے مصطفیٰ ول. میں ادب تے وفا تے محبت دا مرکز اور محور ابو بکر ہے. ادب اور وفا اور محبت دا دوسرا نام ابو بکر ہے. ابو بکر محبت اور صداقت اور وفا دا پیک کرے. ابو بکر کوئی عام چیز نہیں. ابو بکر نے جدو حضور دے در دولت تے آوندے سن نا تے ناخن نال دروازہ کھٹکھٹان دینے. کوئی مائی دا لال ناخن نال دروازے تے دستک دے کے وکھائے. جدو کسے پوچھیا ابو بکر دروازہ کھٹکاؤ گے تے پتہ لگے گا نا, فرماندے نے حضور سب جان دینے میں ادب کرنا کہ حضور نو کوئی تکلیف نہ پہنچائے. اے وفا دا دوسرا نام ابو بکر ہے, محبت دا دوسرا نام ابو بکر ہے, ادب دا دوسرا نام ابو بکر ہے, خلوص دا دوسرا نام ابو بکر ہے, وفا شعری دا دوسرا نام ابو بکر ہے, غلامی مصطفیٰ دا نام دوسرا ابو بکر ہے, کشتہ عشق رسول دا دوسرا نام ابو بکر ہے. یہ ابو بکر کون ہے جنہیں ہر جگہ مصطفیٰ دا ساتھ دیتا ہے؟ ذرا توجہ تے کرنا. پہلے دن تو ہی جدو اسلام قبول کر لیا نا, مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے گھر والے جان دینے. حضور نے ایک دن اہل بیت نے اکٹھا فرمایا, اہل بیت آ گئے. ان دے وچ حضرت عقیل رضی اللہ عنہ نے, اے مولا علی دے بھائی نے, علی مولا دے بھائی عقیل دا کسی وجہ تو ابو بکر نال اختلاف ہو گیا. تے حضرت مولا علی دی عظمت تو صدقے جاواں کہ دے گزر دیا نا عقیل نو ابو بکر نال گفتگو کر دیا ویکھیا, صدیق نال حضرت عقیل گل کر رہے نے تے خاموشی نال سرکار دی بارگاہ وچ حاضر ہو گئے. عرض کیتی لاجپالا اج میں اپنے ویر عقیل نو صداقت دے تاجدار نال گفتگو کر دیاں دیکھے ہے. لڑائی تے سونیا نہیں سی ہو رہی, لیکن چونکہ لہجہ ذرا کرخت سی, کیونکہ وہ سمجھتے نے میں مصطفیٰ دے گھر والا کہ ابو بکر تہاڈے مصطفیٰ ہر جگہ تے ہم سفر نے. سونیا مینوں چنگا نہیں لگا. میرے آقا نے اپنا قاصد بھیج کے عقیل نو بلایا. عقیل سر جھکا کے بیٹھے نے, ابو بکر بھی آ گئے نے. میری سرکار نے ادب دیکھو ادب, میں پہلے کہہ دیتا ادب دا دوسرا نام ابو بکر ہے, وفا دا دوسرا نام ابو بکر ہے, محبت دا دوسرا نام ابو بکر ہے, وفا شعاری دا دوسرا نام ابو بکر ہے. اور کوئی ترجمہ نہیں ابو بکر دا. ادب و محبت دا مرکز اور محور ابو بکر ہے. ابو بکر صدیق نو سرکار نے پوچھا کی گل ہے؟ ابو بکر سر جھکا کے نا خاموشی نال ہی بیٹھے رہے. لاجپال نے دوسری مرتبہ پوچھا, عرض کردے نے سونیا اے تہاڈا خون ہے, اللہ تہاڈے گھر والے, تہاڈی اولاد ہے, میرے آقا تہاڈی حال ہے. میری سرکار دی بارگاہ وچ ابو بکر نے کچھ نہیں کیا. عقیل نو پوچھیا, عقیل نے چند گلاں کیتیاں نا تے میری سرکار دے چہرے تے جلال آ گئے. میرے آقا نے فرمایا رازدار نبوت, پاسبان
آپ نے فرمایا عقیل یاد رکھو مصطفیٰ دے چہرے تے جلال ہے، چہرے تے تغیر و تبدل آ گیا، رنگ مبارک سرخ ہو گیا، رگی اب روح پھڑکن لگ پئی، حضور دے چہرے تے غصے دے اثرات آ گئے۔ میرے آقا نے فرمایا میرے اہل بیت والو یاد رکھو میری زندگی میں اور میرے بعد بھی ابو بکر کا حیا کرنا، میرے بعد بھی ابو بکر کا حیا کرنا۔ اور میری سرکار نے فرمایا جدو لوگاں مینوں محروم کیتا نا ابو بکر نے مینوں مال دیتا، جدو لوگاں مینوں پتھر مارے نا ابو بکر نے میرا ساتھ دیتا، جدو لوگاں نے مینوں برا کیا نا ابو بکر سینہ تان کے کھڑا ہو گیا، جدو لوگاں نے اپنی تجوریاں دے منہ بند کر لیا نا ابو بکر اپنے مال دے دروازے کھول دیتے۔ یہ ابو بکر میرا ہوئے جن نے میرے تے احسان کیتے نے، میرے گھر والیاں تے احسان کیتے نے، میری اولاد تے احسان کیتے نے۔ میں رب نو عرض کیتی ہے مولا ابو بکر تو علاوہ سب لوگاں نے میرے تے احسان کیتے، میں سب دا بدلہ دے دیتا ہے۔ ربا ابو بکر ہوئے جندہ میں بدلہ نہیں دے سکیا، رب نے میرے نال وعدہ کیتا ہے سونیا گھبرانا قیامت والے دن میری کول آئیں گا، میدان محشر وچ میں دے احسانہ دا بدلہ عطا فرما دوں۔ اے ابو بکر نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میری ابو بکر ہونے آج تیری حیثیت بھی کوئی نہ ہوئے جنہوں بیوی نہ پوچھ دی ہوئے بیٹا نہ بولن دیندہ ہوئے ان دی اجازت تو بغیر ان دے گھر وچ کوئی داخل نہیں ہو سکدا، جنی دیر تک کوئی راضی نہ ہوئے اجازت نہ دے وے ان دا بوہ کو نہیں لنگ سکدا۔ بھاویں جس بندے دی قدر ٹکے جنی گھر وچ نہ ہوئے وہ دس تے صحیح اگر تیرے گھر دے اندر تیری اجازت تو بغیر تیرا بوہ کوئی نہیں لنگ سکتا، او محمد دا یار ابو بکر محمد دی اجازت تو بغیر مزار اچ کے چلا گیا۔ اللہ اکبر زندہ باد زندہ باد۔ حضور علیہ السلام دے اوائل دور اسلام دے پہلے دنہ وچ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے نال ابو بکر آئے نے حرم اندر عبادت واسطے۔ ابو بکر صدیق نال نے تھوڑی جی تعداد صحابہ کرام تھوڑی تعداد نے کافرہ نے حملہ کر دیتا مصطفیٰ تے۔ ابو بکر وحد خطیب کائنات دا جنہوں اسلام دا پہلا خطیب ہونے دا شرف حاصل ہے، واحد خطیب اسلام جنہوں اسلام دا پہلا خطیب ہونے دا شرف حاصل ہے۔ بیت اللہ وچ آئے نا تے حضرت ابو بکر کھڑے ہو گئے، فرمایا لوگو سنو میرا رب ایک کے اور جیڑا میرا رب ایک کے نا اے ان دا محبوب بھی کائنات وچ ایک کے۔ سامنے مصطفیٰ کھڑے نے، حضور دی تعریف ابو بکر کر رہے ہیں، اینی تعریف کیتی نا کہ کافرہ نے حملہ کرتا مصطفیٰ تے ابو بکر تے، جدو حضور دے سامنے کو مار لگے ابو بکر سامنے آ جان، میں قربان جاواں ابو بکر تیری شان تھی۔ حضور دے پچھے کوئی حملہ کرے ابو بکر پچھے ہو جان، حضور دے سجے کوئی حملہ کرے سجے ہو جان، کھبے حملہ کرے کھبے ہو جان، حتیٰ کہ صدیق اکبر بے ہوش ہو گئے، مار کھا کھا کے خون بہ گیا حرم دی زمین تے، ابو بکر بے ہوش ہو گئے، گھر والے چوک کے لے آئے نا پٹیاں کر دے رہے، گرم چیزاں پیان دے رہے، نبیز پیان دے رہے، خون جسم وچوں رسدہ رہا۔ جدو چند دنوں بعد پہلا ہوش آیا نا ابو بکر نو، پہلا ہوش آنکھ کھولی نا تو سب تو پہلے پوچھیا میری سرکار دا کیا، سب تو پہلے ابو بکر سبحان صدیق اکبر رضی اللہ تعالی۔ کتے نو بھونکن تو پہلے حیا ہونے چاہیے دیئے، میں کن دے بارے بھونک رہے ہیں، وہ جڑا کائنات دے وارث دا پہلا یار ہے، وہ جڑا خلیفہ اول ہے، وہ جڑا نبی دے ممبر تے بیٹھا ہے، وہ جنہوں خلیفہ رسول ہون دا شرف حاصل ہے، وہ جڑا مصطفیٰ دے ممبر تے بہ کے لوگاں نال گل کرے تے خلیفہ رسول کہلاوے، وہ مصطفیٰ دا ہم سفر جنہیں 17 نمازاں مصطفیٰ دے مصلے تے کھڑے ہو کے حضور دی زندگی وچ پڑھائیاں۔ عمر رضی اللہ عنہ نو صحابہ نے کھڑا کر دیتا، حضور آخری ایام وچ نے کھڑا کرتا۔ حضرت اماں جی عائشہ صدیقہ نو سرکار نے فرمایا میرے ابو بکر نو بلاؤ، میرے مصلے تے کھڑے ہو کے میرے صحابہ نو نماز پڑھائے۔ لفظاں تے تسی نہیں غور کیتا، درویش ہو بڑے، اللہ پاک تہاڈے حال تے رحم کرے، میں لفظ پھر بولنے لگا، جملہ میرا دوبارہ یاد کرو۔ میری سرکار نے اپنی پیاری
زوجہ محترمہ اما جی سیدہ عائشہ صدیقہ کائنات دے مومنہ دی ماں نو فرمایا میرے ابو بکر نو بلاؤ. پیاریو غور کرو حضرت ابو بکر کون نے. سونیو تسی غور کرو گے تو آڑے دل اندر ابو بکر دا نور داخل ہوئے گا. ابو بکر کون نے؟ اپنی پیاری زوجہ محترمہ مومنہ دی ماں سیدہ طیبہ طاہرہ زاہدہ راکعہ ساجدہ اما جی عائشہ صدیقہ نو فرمایا آخری ایام میرے محبوب دے دوبارہ ہوش آیا نا غشیدہ دورہ ہویا. حضور نے اکھ مبارک کھول لی. آپ نے فرمایا میرے صحابہ نے نماز پڑھ لی ہے. عرض کی تھی سونے نہیں انتظار دوڑا فرما رہے ہیں. دوڑا میرے کریم النفس رسول نے فرمایا میرے ابو بکر نو بلاؤ. میرے اللہ کرے جی تہاڈی زبان چو لفظ میرے نکلا ہے. میرے کون فرما رہے ہیں؟ آقا فرما رہے ہیں میرے ابو بکر نو بلاؤ تے میرے مسلے تے کھلو جائے. میرا ابو بکر میرا مسلح تے میرے صحابہ. تین لفظ بڑے یاد کرنے والے نے. آقا کریم نے فرمایا میرے ابو بکر نو بلاؤ تے میرے مسلح تے کھڑا ہو جائے تے میرے صحابہ نو نماز پڑھائے. میری سرکار صلی اللہ علیہ وسلم دی بات سنی نا تے سرکار نو پھر غشیدہ دورہ ہو گیا. اماں جی نے سوچیا میرا والد نرم دل لے اور رقیق القلب نے جدو حضور دی یہ حالت ویکھن گے انہاں کو کھڑا نہیں ہویا جائے گا. سوچی پہ گئیاں. پھر حضور نے آنکھ کھولی فرمایا ابو بکر آئے نے. عرض کی تھی لاج پالا نہیں وہ بڑے رقیق القلب نے تسی عمر نو کہہ دیو نا وہ نماز پڑھا دے. سرکار نے فرمایا نہیں میرے ابو بکر نو بلاؤ. ہائے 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 عمر کو چھوٹی ہستی ہے. لو کان بعد نبی لکان عمر بن الخطاب. میرے تو بعد اگر کوئی نبی آنا ہوندا تے عمر نبی بن کے آؤندے. عمر چھوٹی ہستی نہیں لیکن میرے ابو بکر نو بلاؤ. ابو بکر نو بلاؤ. پھر حضور تے غشیدہ دورہ ہویا. اما جی نے نا اپنی فراست اور اپنی علم دی وجہ تو عمر مولا نو بلا کے اگے کھڑا کر دیتا. پھر سرکار نو ہوش آیا. پھر اکھاں کھولیاں. لجپال نے فرمایا میرے ابو بکر مسلے تے کھڑے ہو گئے نے. عرض کی تھی نہیں آقا عمر. میرے آقا نے فرمایا نہیں رب بھی چاہتا ہے میرے مسلے تے ابو بکر کھڑا ہوئے اور محمد بھی چاہتا ہے میرے مسلے تے ابو بکر کھڑا ہوئے. اے ابو بکر اے ابو بکر صدیق رضی اللہ عنہ. ہن حدیث پاک چاہتا کاشف نبی صلی اللہ علیہ وسلم ستر الحجرہ. میری سرکار نے جو دسیا گیا نا کہ تہاڈے ابو بکر تہاڈے مسلح تے تہاڈے صحابہ نو نماز پڑھا رہے ہیں تو میری سرکار نے نا ایک پاسے مولا علی دے کندھے تے ہاتھ رکھیا دوسرے پاسے اپنے چچا دے پتر ابن عباس دے کندھے تے ہاتھ رکھیا. انج کر کے میری آقا نے دونوں ہاتھ مبارک ایک علی دے کندھے تے ایک ابن عباس دے کندھے تے. حضور اٹھے چار پائی تو کھڑے ہوئے. دونوں صحابہ نے حضور نو سہارا دیتا ہے. کاشف النبی صلی اللہ علیہ وسلم ستر الحجرہ. اپنے حجرے دا حضور نے پردہ ہٹایا. حضور نے اپنے حجرے دا اے حدیث پاک وچ لفظ نہیں آئے جڑے میں کہہ رہا لیکن میرا وجدان کہندا ہے سرکار نے سوچیا ہوئے گا میں ویکھاں تے صحیح میرے ابو بکر پیچھے میرے صحابہ نماز کس طرح پڑھ رہے ہیں. این جدو حجرے دا پردہ ہٹایا نا سبحان اللہ ابو بکر حضور دے مسلے تے کھڑے نے تے رو رہے ہیں. حالت غیر ہے. مسلح رسول ہے کوئی چھوٹی جی بات نہیں ہے. مسلح رسول ہے. صحابہ صفہ بن کے کھڑے نے. توجہ میرے وال رکھیو. اے جویں تسی بیٹھے ہو نا جڑا بندہ میرے وال ویکھے گا انہوں میری گل دی سمجھ آئے گی تے جڑا کدی ہور ویکھے گا میرے وال گیا کدی ہور ہوئے گا انہوں نہیں سمجھ آنی. این جی صحابہ دیاں صفہ سن. این جی ممبر سی. ایتھے ابو بکر مسلے تے کھڑے نے. ادھر حجرہ میرے آقا دا ایک سائیڈ تے حجرہ میری سرکار دا. میں صرف مثال سمجھا رہا مدینے دی سمن دا تعین نہیں کر رہا. مثال سمجھا رہا کہ مسجد سی
اور ایک سائڈ تے میری آقا دا حجرہ مبارک ہے، سدھی ابو بکر کھڑے نے، میری سرکار صلی اللہ علیہ وسلم اپنے گنبد خضرا دے جتے انہوں حضور آرام فرمانے اپنے حجرے وچوں دروازہ کھول کے کاشف النبی صلی اللہ علیہ وسلم ستر الحجرہ، حضور نے حجرے دا پردہ ہٹایا، میری آقا نمودار ہوئے، ایک پاسے علی ایک پاسے ابن عباس، درمیان وچ والی کون و مکان، جدو حضور آئے نے نا تے سامنے صفا نے صحابہ دیاں، حضور پیچھے نہیں گئے، حضور صحابہ دے وچوں لنگے نے، تو لنگے نماز ٹوٹ جاندی ہے، محمد لنگے نماز پوری ہو جاندی کہ تو نماز وچوں لنگے تے تیرے ہون نال نماز ٹوٹے گی۔ مصطفیٰ سامنے آئے نے، سامنے حضور سامنے صف دے وچوں لنگے نے، نمازیاں دے اگوں لنگے نے، نمازیاں دے تے صفاں دے وچوں لنگے نے، حضور آئے نے مصلے تک۔ صحابہ نے جدو ویکھیا نا حضور دے حجرے دا پردہ ہٹ گیا، صحابہ چہرے ادھر پھیر لے تے پڑھ نماز رہنا، پڑھ رہنا نماز، چہرے مصطفیٰ وال صفاں دے وچوں حضور لنگے نے، جدو حجرے دا پردہ ہٹیا سب دی صف قبلے وال سی چہرہ، لیکن جدو حضور دے پردہ سائڈ تو ہٹیا حضور دی خوشبو آئی، لجپال دے چہرے دی روشنی مسجد نبی وچ پئی، آقا دے چہرہ دی رخساراں دی روشنی مسجد دے اندر پئی، مسجد دے پلر تے دیواراں جگمگا اٹھیاں، صحابہ نو پتہ لگ گیا کونوں مکان دا وارث آ گیا ہے، حضور دے چہرے وال صحابہ نے ویکھیا تے ہاتھ بندے ہوئے نماز دے وچ ہی حضور وال مڑ گئے۔ اے بدبخت آندہ حضور دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی، مصطفیٰ خود لنگ رہے نے، حضور نے تو نہیں فرمایا تہاڈی نماز ٹوٹ گئی ہے، حضور نے تو نہیں کیا صحابہ نو تہاڈی نماز ٹوٹ گئی ہے، لجپال گزردے رہنے، صحابہ حضور وال ویندے رہنے، کسے نو نماز دی خبر حضور جو تو مسلح دے قریب آ گئے نا تے حضرت صدیق اکبر نو پتہ نہیں چلیا سرکار آ گئے نے، ایک صحابی نے نماز دے وچ اپنے ہاتھ ماریا، صحابی نے انج کر کے ماریا، ابو بکر نے پچھے ہٹے، ویکھیا سرکار آ گئے نے، ابو بکر نے نماز پڑھاندیاں مسلح چھڑ دیتا۔ ابو بکر نو کون دسے کہ رب دی نماز پڑھ لے، کیڑیاں نمازاں لئی پھرنا ہے محمد نو چھڑ کے، کس نبی دے صحابہ دا نام لینا ہے مصطفیٰ نو چھڑ کے، پہلے حضور دے صحابہ دا غلام بننی تے ابو بکر ورگا بن، ابو بکر رضی اللہ عنہ نے مسلح چھوڑ دیتا، میرے آقا مسلح تے بیٹھ گئے، حضور مسلح تے کھڑے نہیں ہوئے، سرکار نے پنجابی دسن لگا چوکڑی مار لے، 4 زانو ہو کے حضور بیٹھ گئے مسلح تے، میری سرکار دے نا سجے پاسے، حضور دے سجے پاس سب کچھ کندے وچ ہو رہا ہے، کندے وچ اچھی بولو، کندے وچ سب کچھ ہو رہا ہے، اچھی بولو، اللہ کرے اس نماز دے صدقے سن رب نمازی بنا دے، اس نماز دے صدقے سب کچھ نماز وچ ہو رہا ہے، لیکن نماز ٹوٹی، سب کچھ نماز وچ ہو رہا ہے۔ حضور علیہ السلام مصلی تے بیٹھ گئے، ابو بکر نو فرمایا سرکار نے میرے سجے پاسے کھلو جا، میرے سجے پاسے کھلو جا، میں تینوں نماز پڑھانا، تو میرے صحابہ نو پڑھا، میں تینوں پڑھانا، سبحان اللہ۔ حضور نے اشارے نال ابو بکر دی امامت کرائی اور ابو بکر نے سارے صحابہ دی امامت کرائی۔ اے ابو بکر نے کائنات ایک کی نماز ہے جن دے 2 امام نے، مسجد بادشاہی ہوئے، داتا صاحب ہوئے، بیت المقدس ہوئے، مسجد فلسطین وچ ہوئے یا پاکستان وچ ہوئے، سعودی عرب دی مسجد نبوی ہوئے یا مکہ دی بیت الحرام ہوئے، امام ایک ہی ہوندا ہے، لیکن کائنات وچ انوکھی نماز ہے جن دے امام 2 نے، اللہ اکبر، جن دے امام نماز ایک کے، امام 2 نے نماز ایک کے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ابو بکر نو فرمایا، ابو بکر جی میرے آقا تو میرے سجے پاسے کھڑا ہو جاؤ اور میرے صحابہ نو نماز پڑھاؤ، میں تینوں نماز پڑھاندہ رہنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سجے پاسے مصطفیٰ دے کھڑے ہو کے نماز پڑھائیے۔ اے بات سے نشید کر لو، نماز ٹوٹی نہیں، نماز فاسد نہیں ہوئی، جتوں نماز رکی سی وہ تو ہی شروع ہو گئی ہے، کیونکہ محمد دے آن نمازاں ٹوٹ دیاں نہیں، قبول ہو جاندیاں۔
मुस्तफा दी आमद नाल नमाज़ां टुटदियां नहीं, नमाज़ां कबूल हो जांदियां ने। अबू बकर खड़े रहे ने, सहाबा ने मुस्तफा दे पिछे नमाज पढ़ी, अबू बकर दे पिछे नमाज पढ़ी। लाल कायनात दे वारिस सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हरम अंदर जदों अबू बकर नूं मारिया गया, घर लैके गए ने, होश आया, फरमाया दसो मेरे मुस्तफा दा की हाल है। मां करीब आ गई है, मां ने मत्था चुमिया, इंज करके मां ने होंठां दे बोसे दिते ने, पुत्रा बड़ियां मारा खा लिया ने, बस कर दे। फरमाया अम्मा पिछे हो जा, दस मेरे आका दा की हाल है। फिर बाप अखे बढ़िया, भाई आ गए ने, भैणां आ गईयां। अबू बकर छोड़ दे, बड़ियां तकलीफां उठा लिया ने। अबू बकर ने फरमाया सब कुछ छोड़ सकना, मुहम्मद दा दामन नहीं छोड़ सकता, क्योंकि मेरे अबू बकर होने। इलामा इकबाल कलंदर लाहौरी ने फरमाया परवाने को चराग है, बुलबुल को फूल बस, परवाने को चराग है, बुलबुल को। मिल के पढ़ लो, फारसी नहीं आसान जा उर्दू दा शेर आप फरमाते ने परवाने को चराग है, बुलबुल को फूल, परवाने को चराग है, बुलबुल को फूल बस, सिद्दीक के लिए है खुदा का रसूल बस। पढ़ ले मिलके ले, सिद्दीक के लिए है खुदा का, सिद्दीक के लिए है खुदा का। आवाज आए जरा, परवाने को चराग है, बुलबुल को फूल बस, लेकिन सिद्दीक के लिए है खुदा का रसूल। इंज नहीं समझ आती थी, इंज कह ले चर्चा हुआ जहान में प्यारे सिद्दीक का। ऐने मुस्तफा दियां मुहब्बतां ते ऐ मुस्तफा दी गुलामी। अगर उंज नहीं ना समझ आई, मुश्किल है डॉक्टर इकबाल कलंदर लाहौरी, क्योंकि कलंदर लाहौरी का एजाज है हर बंदे की समझ भी नहीं आता। अगर वो नहीं आता तो इंज कह ले। एक शायर की अपनी तर्जमानी उन्हें की थी, वो कहता चर्चा हुआ जहान में प्यारे सिद्दीक का। मिलके पढ़ ले, चर्चा हुआ जहान में प्यारे, कह ले एक बारी हाथ बुलंद करके मोहब्बत नाल कह ले, चर्चा हुआ जहान में प्यारे सिद्दीक का। इंज मोहब्बत का इजहार कर, सीने का जोर ला के ताजदारे सदाकत दी बारगाह अंदर सलाम अर्ज कर, अल्लाह भी खुश हो जाए, मुस्तफा भी खुश हो जाए। चर्चा हुआ जहान में प्यारे सिद्दीक का, चर्चा हुआ जहान में प्यारे, चर्चा हुआ जहान में प्यारे सिद्दीक का। क्यों? सच्चा है यार वो मेरे प्यारे हबीब का, सच्चा है यार वो मेरे प्यारे हबीब का, सच्चा है यार वो मेरे प्यारे। चर्चा हुआ जहान में प्यारे सिद्दीक का, क्योंकि सच्चा है वो यार मेरे प्यारे। रब्बुल आलमीन ने फरमाया, रब्बुल आलमीन फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह व कूनु मस्सादिकीन।
सच्चियां दे नाल हो जाओ। अल्लाह को डरो, रब फरमांदे अल्लाह को डरो, सच्चियां दे नाल हो जाओ। मेरे नबी दे सारे सहाबा सच्चे ने, हर सहाबी मेरे नबी दा सच्चा है। लेकिन रब्बुल आलमीन ने ताजदार सदाकत दा ताज अबू बकर दे सर ते पहनाया। ये अबू बकर कौन ने? मेरे नबी दे यार ने, ये खलीफा अव्वल ने, ये मुस्तफा दे बचपन दे साथी ने, जवानी दे साथी ने, लड़कपन दे साथी ने, इस्लाम तो पहले दे साथी ने, इस्लाम लियाउण तो बाद दे साथी ने। अबू बकर ने जगह जगह ते मुस्तफा नाल वफा की थी। एक मौका ऐसा भी आया गज़वा तबूक दे मौके दे उत्ते अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया लोगों इस्लाम ते बड़ी मुश्किल आ गई है, अपना अपना माल सारे लेके आओ। हजरत उमर फरमाते ने, अबू बकर दी शान आप बयान करते ने, मौला उमर फारूक आप फरमाते ने उस मौके ते जदों गज़वा तबूक दा मौका आया उस वक्त मेरे माली हालात बड़े बेहतरीन सन, मैं बड़ा अमीर आदमी सा। हजरत फारूक आज़म फरमाते ने जदों सरकार ने माल दा आर्डर फरमाया ना ते मेरे आका दे प्यारे यार खलीफा दूम फारूक आज़म फरमाते ने मेरे दिल विच ख्याल आया अज मैं अबू बकर नालों बाजी लै जावांगा, अबू बकर नालों अगे लंघ जावांगा, अबू बकर नालों नंबर लै जावांगा। फरमाते ने मैं घर आया, सारे घर दे माल नूं इकट्ठा कर लिया, अद्धा मुस्तफा दी खिदमत विच पेश कीता, अद्धा घर वालियां वास्ते छड़ दिता। मेरी उम्र आए ने ना सरकार दो आलम दी बारगाह दे अंदर सब कुछ माल पेश कर दिता है। हजरत फारूक आज़म रजी अल्लाह तआला अन्हु ने आपने फरमाया, सरकार ने फरमाया उमर की लेके आया है, की घर छड़ के आया है? अर्ज करते ने सोने अद्धा माल ले आया वा, अद्धा घर छड़ आया वा। हजूर बैठ गए ने, उमर बैठ गए ने, सहाबा बैठे हुए ने, सिर दे उत्ते एक गंडड़ी गंड चुक के लेके आए ने। हजरत सिद्दीक अकबर दे जिस्म ते बोरी दा टाट दा लिबास है। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह अंदर अबू बकर आए ने ना। लजपाल ने फिर सवाल कीता, अबू बकर की लेके आया है, की घर छड़ के आया है? अबू बकर कहंदे ने सोनिया घर दा की ताल्लुक है, जिन्ना माल सी सारा ही रसूलुल्लाह दी खिदमत विच लै आया। मेरे आका फिर फरमाते ने, सरकारे दो आलम ने फिर फरमाया, आका फरमाते ने अबू बकर नहीं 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 घर वालियां वास्ते की छड़ के आए हैं? अर्ज करते ने सोने घर वालियां वास्ते अल्लाह ते उनदा रसूल छड़ आया, अल्लाह ते उनदा रसूल घर वालियां वास्ते छड़ के आया। मेरे अबू बकर दा अकीदा अहले सुन्नत दा अकीदा अज असीं भी कहने आ मेरे नबी कायनात दे वारिस ने, जिथे चाहन जदों चाहन अपने उम्मती ते करम फरमा सकते ने। अबू बकर दा भी अकीदा ये सी, हजूर ने नहीं फरमाया अबू बकर अपना अकीदा ठीक कर ले, मैं ते इत्थे बैठा वां, तू मैनू घर किवें छड़ के आया है? अबू बकर अर्ज करदे ने सोहणिया मैं अल्लाह ते उनदा रसूल घर छड़ के आया। हजूर मुस्करा पैंदे ने ते उन्नी देर नूं जबरील आ गए ने। अर्ज करदे ने सोहणिया अल्लाह भी अबू बकर नूं सलाम कह रहा है, अबू बकर नूं रब भी सलाम कह रहा है। हजूर अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह विच जबरील ने अर्ज की, लजपाला मेरे वल जरा नजर उठा के वेखो। जिन्हों अम्मा ने नहीं सिखाई वो ना आखे सुभान अल्लाह। इत्थे हुण अम्मा दी झोली ते फैसले हो जाते हैं मस्जिदां च। मैं जिथे भी जाना ने जुमला मैं जरूर कहना, उस माँ की अजमत नूं दोवां हत्थां नाल अहले सुन्नत दे हकीर खतीब दा सलाम है कि जिन्हें अपने पुत्र नूं गोद च बिठा के सुभान अल्लाह सिखाई। अम्मा दी मुहब्बत दे फैसले नहीं अज हो जाने कि माँ किड्डी कर्मां वाली सी जिंदा पुत्र नबी दे गुलामां ते नबी दी आशिक अबू बकर ते सुभान अल्लाह कह रहा है, गोद च बिठाया ते सुभान अल्लाह सिखाई। अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु बैठे ने, जबरील ने अर्ज की सोने मेरे वाल वेखो। हजूर ने नजर चुक के जबरील वाल वेख्या, लजपाला जरा ऊपर भी वेखो। जबरील दा कीदा है मुहम्मद दी नजर एडी कमाल वाली है कि जदों वेंदी है ना अर्श तक पहुंच जाती है। ये जबरील दा कीदा, यही अहले सुन्नत दा कीदा, ओही अबू बकर दा कीदा, ओही अहले सुन्नत दा कीदा। जबरील वाल सरकार ने वेख्या, उन्हें की सोनिया उत्ते वेखो। हजूर ने लजपाल ने ऊपर वेख्या। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया मैं समझ गया जेड़ा लिबास मेरे अबू बकर ने पाया है ना
وہی لباس تو بھی پا لیا فرشتیاں بھی پا لیا جبریل نے عرض کی تھی سونیا یہ ادا اللہ نو بڑی پسند آئی یہ ادا اللہ نو بڑی پسند آئی ہے یہ ادا رب نو بڑی پیاری لگی ہے آج ابو بکر نے نا تیری محبت دی خاطر تیری وفا دی خاطر تیرے عشق دی خاطر تیرے ادب دی خاطر تیرے پیار دی خاطر گھر دا سارا سامان لے آندا ہے اور اپنا لباس بھی اتاریا اس گنڈی وچ رکھ دیتا جسم لکان واسطے پھر ٹاٹ دا لباس پایا پھر بٹن لان لگا نا خیال آیا نہیں بٹن بھی حضور نو پیش کر دے اے بٹناں دی جگہ کہ ابو بکر کنڈے لا لے نے سونیا عرش ول ویکھو پہلے آسمان تو لے کے سدرۃ المنتہا تک سب فرشتیاں نو اللہ نے یہی لباس پوا دیتا ہے جاؤ اج لباس ابو بکر والا پہنو تاکہ ابو بکر بھی خوش ہو جائے ابو بکر دا آقا بھی خوش ہو جائے یہی ابو بکر نے جنہاں نو اللہ نے شان عطا فرمائی